فرمدے ہوئے جنہ کلو ہر شاید اختیار ہوئے جڑا تھی بھی جاندا ہوئے دیوان پتر بھی دیوان جاندا ہوئے جڑا بغیر تھی پتر دے بھی پیدا کر کے وسامن جاندا ہوئے جڑا دوہے پرشا پامن جاندا ہوئے جنہ کے سارے خزانے ہوئے جنہ کے ساری نعمت ہوئے جنہ کے سارا کنٹرول ہوئے جنہ کے سارا اختیار ہوئے قل قل اللہم مالک الملک تُعْطِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتُعِزُّ الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ بِيَدِكَ الْخَيْرُ بيادي قال خير إنك على كل شيء قدير خلق الزوجين الذكر والأنثى الله كريم نے فرمایا او ذات جڑی ذات بڑی مشکل کو دور کر سکدی ہے اونی صفت ہے او ہساون تے آوے تا ہسا جان جائے رواون تے آوے تا روا جان جائے زندگی دے ون تے آوے تا زندگی عطا کر جان جائے موت دے ون تے آوے تا موت نے ون جان جائے دوسرے لفظ نہیں سمجھ موت دے ون تے آوے تا زندگی دا سا کوئی نہیں لے سکدا زندگی دا سا دے ون تے آوے موت کوئی نہیں لے سکدا اگر اچھی مامن تے آوے تا مار کوئی نہیں سکدا اگر ہسامن تے آوے تو کوئی روا نہیں سکدا اون ذات دے سامنے اپنے مشکلاں چا اون ذات دا دروازہ کھڑکا اون ہستی کو ندا دے جیڑی ہستی ہر شے دا اختیار رکھدی ہوئے اللہ دے قرآن دا تریجا مقام یا اللہ کون اے ہر شے دا اختیار رکھن والا اللہ کریم نے فرمایا یا بولے میں یشا اللہ حسامن والا نہیں اللہ دے علاوہ کوئی دھیری تے پتر دیون والا نہیں اللہ دے علاوہ کوئی سکھیا جھولیاں سادیاں کرن والا نہیں اللہ دے علاوہ کوئی عزت ذلت دیون والا نہیں اللہ فرماندے اے جڑے نہ سارے اے تا کتمیر تے کھجور دے دانے دے چھلکے دا مقابلہ بھی نہیں کر سکدے اللہ پاک نے سورۃ اعراف وچ فرمایا رب دے قران دا بھی انداز اللہ فرماندے جے دے کولو گئے بیٹھے ہو چالی راتاں ٹکن گئے بیٹھے ہو جیندے کولوں ٹرالیاں بھر کے گئے بیٹھے ہو دیکھو مشکل خوشاں سمجھے دے بیٹھے ہو اللہ پاکاں کیا ہی نہ دی حالت کیا ہے اللہ کریم نے فرمایا والذین تدعون من دونہ لا یستطیعون نصرکم ولا انفسهم ينصرون جوانی ودیے چاچا وانگ مدینہ نسے تے کوٹ مٹھن بیت اللہ ظاہر تے وچ پیر فریدن تے باطن دے وچ اللہ اللہ شیاں انہاں دا کیا بنسی جڑے آ دے ودن بابا شاہ جمال پتر دے نیرت لال اللہ شیاں انہاں دا کیا بنسی اللہ فرمائے میں اللہ دا چلے دے میں اللہ دا چلے دے انہیں کلی ازما دیکھو انہیں کلی چیک کر دیکھو اپنا ارداساں سنا دیکھو انہیں دا حال کیا ہے ملکون میں کتمیر قرآن کریم دی ایک آیت کریمہ دا حصہ جو کہ ویویں سپارے دے
پہلے صفحے تے موجود ہے تھوڑے سامنے تلاوت کیتے میں تھوڑے جے وقت کوشش کرے سن کہ ان آیت کریمہ دا مفہوم تساں احباب کو سمجھا سکا اگر تساں سمجھن دی کوشش کی کیونکہ سمجھاون والا بندہ سمجھاون وچ جتنا ماہر ہوے اگر سمجھن والا بندہ سمجھن واسطے توجہ نہ رکھے تے بات نہیں سمجھ آ کچھ دوسرا کوشش کرے سو سمجھن دی کچھ میں کوشش کرے سا سمجھاون دی تے انشاءاللہ اللہ تعالی بات سمجھ وچ پا رہے سی اے جڑی آیت کریمہ میں پڑھی ہے اینوں تے غور کر اللہ تعالی نے فرمایا بھلا ہے کوئی ہو جی بندہ این روح زمین تے ہے کوئی ہو جی انسان جڑا تکلیف اچ دو چار ہوئے پریشانی اچ مبتلا ہوئے مشکل اچ پھسا ہوئے تے ای صورت اچ آپ نے رب کو سجیا ہوئے تے آواز دتی ہوئے تے ندا کیتی ہوئے تے ہے کوئی ہو جا بندہ کہ اللہ پاک نے اون دی ندا اور آواز نہ سنی ہوئے اور اللہ اون دی مشکل کو دور نہ کیتا ہوئے ہے کوئی ہو جا بندہ تے اللہ فرمائے دے سامنے گن او بندہ کوئی ہے ایتا لفظ ہے ام من اے جڑا من ہے اے من موصول ہے اور اے زویل عقول واسطے استعمال ہوندے یعنی انسان واسطے استعمال ہوندے اور عقل واسطے یعنی عقل والے انسان واسطے استعمال ہوندے کوئی بھی صاحب عقل اور صاحب بصیرت بندہ او شکل دا کالا ہے گورا ہے کوئی اعتراض نہیں او وڈا ہے چھوٹا ہے کوئی مسئلہ نہیں او امیر ہے غریب ہے اعلی ہے ادنا ہے کوئی ہے کہیں کو مشکل والا دیتا ہوئے کہیں دی کوئی پریشانی بنی ہوئے کدائیں کہیں دے کوئی رزق دا مسئلہ بنی ہوئے کدائیں کہیں دے اُتے دکھ آیا ہوئے تے کہیں کو کہیں غم ولہیٹیا ہوئے تے اون بندے میں راب دا دروازہ کھڑکایا ہوئے تے میں کو آواز دیتی ہوئے میں کو رازدار سمجھ کے اپنے حالات نشے ہوئے سی تے میں انہی بات نہ منی ہوئے ایو جیاں بندہ سارا سارا تو ساں دسو دے مرکز اہل حدیث آون والے ہے کوئی ہو جیا بندا تواڈی نظر اچ ہو جیا کوئی بندا ہو تواڈی وسطی اچ ہو جیا کوئی بندا ہو تواڈے علاقے اچ ہو جیا کوئی بندا ہو تواڈے رشتہ دار اچ ہو جیا کوئی بندا ہو جڑا دکھ دی چکی ہے جو پستا پیا ہوے ظلم دی چکی ہے جو پستا پیا ہوے پریشانی دی حالت وچ ہوے تے او اللہ کو آواز دتی ہوے شرط ہے اللہ او آواز دتی ہوے ایویں گلے ودا کر اللہ تعالی دے رابطے کیتے بغیر منہ سجائی رہے تے اسا ذمہ دار کون سن شرط ہے کہ او اللہ دا دروازہ کھڑکایا ہوے اللہ کو آواز دتی ہوے ربنا دی صدا لائی ہوے اللہ ہمہ دی پکار کیتی ہوے تے اللہ اون دی آواز کو سنیا نہ ہوے قبول نہ کیتا ہوے بلکہ سنن تے قبول کرن تے تھوڑی بات ہے اللہ فرماندے وَيَكْشِفُ السُّوءَ ایسا بندہ ثابت کرو جے پریشانی دی حالت وچ میں کو سجیا ہوے تے میں اللہ اون دی پریشانی دور نہ کیتی ہوے کوئی ایسا انسان تو نہ مل سی جڑا اپنی پریشانی وچ رب کو سدے تے اللہ تبارک و تعالی اون دی پریشانی کو دور نہ کرے ہن جڑی بات میں کو سمجھ آئی ہے ای آیت کریمہ وچو تسا احباب نے سننے غور کرنے جڑے ویلے بندے کو مشکل آوے جڑے ویلے بندے تے مصیبت آوے جڑے ویلے بندے دا بے روزگاری دا مسئلہ بنے یا جڑے ویلے بندے دی اولاد بے ادب ہوے یا جڑے ویلے بندے کو اولاد دی ضرورت ہوے یا جڑے ویلے بندے دے اوتے حالات کٹھن تے تنگ تے مشکل تھی ونجن جڑے ویلے بندہ پریشانی دی چکی اچ پستا پیا ہوے جڑے ویلے بندے دے اپنے پرائے بن ونجن سجن دشمن بن ونجن بندے دا جیون محال بن ونجے تے بندے دا جیون حرام بن ونجے روٹی کھاون دے لقمے مشکل بن ونجن جسم دے اوتے تن دے اوتے کپڑا پاون مسئلہ بن ونجے اگر کوئی ای انداز دی پوزیشن بندے دی بن ونجے اے آیت کریمہ سبق سکھیندی اے رب نے آیت کریمہ اچ فامی صورت وچ سوالیہ انداز وچ بندے کو مسئلہ سمجھائے کہ جڑے ویلے ساری دنیا تیرا شکنجا چکڑے ساری دنیا تے کو پریشانی دی چکی اے پسے ہوں ولے تیرا حق باندھے تو اپنے رب کو ندا دے رب دا دروازہ کھڑکا رب دے اگو ہاتھ پھیلا رب کو آواز دے اللہ تیری مشکل کو دور فرما دے ایڑے دیکھنے
جتھا جڑے ساتھی بیٹھے ہو آپس وچ علاوانا نہیں بڑی سجیدگی دا مظاہرہ کرنا اے پروگرام پوری دنیا وچ لائیو چلدا پئے اے تہاڈا پروگرام تہاڈی جماعت دا ترجمان ہے دنیا صرف تقریرا نہیں سندی دنیا نظم لیتی ہے دنیا سجیدگی دیتی ہے دنیا گفتگو سنن دا ادب دے دیے سٹیج دا اچھا اور تہذیب والا ماحول دے دیے تا کر کے لوگ تے جماعت اور مسلک تے نظم دا اثر بند ہے یاد رکھا ہے خطابات کانفرنس دے چرچے تا تھی سن جنا ساری کانفرنس وچ نظم ہو سی سنجیدگی ہو سی اور ادب دا مظاہرہ ہو سی قائدین دا ادب اپنے مشائخ دا ادب اپنے علماء دا ادب قران و حدیث دے واعظ دا ادب جیڑا جتھا بیٹھے انتہائی سنجیدگی نال تاکہ سارا پروگرام ساری کانفرنس لوگوں واسطے ایک میسج پیغام بنے مشکل وقت آوے مصیبت دا وقت آوے تے بندہ کہے کو آواز دے اونچا جو اللہ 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 کو کیوں اللہ کو کیوں بھائی وجہ کیا ہے میں بندہ مشکل وقت تے اللہ کو جواب دے اللہ کو آواز دے حالانکہ اللہ سامنے کہے نہیں اللہ دا چہرہ سامنے کہے نہیں اللہ دا وجود سامنے کہے نہیں ہمیشہ آواز کو نہیں ملدی ہے مخاطب کو تھی نہیں دے دستہ کو نہیں ملدی ہے جڑا سامنے اللہ کو آواز کیوں نہیں ہونی ہے وجہ کیا ہے سب تو پہلی وجہ ہے کہ ساری آواز کو سنن تے سمجھن دے بعد ساری آواز کو قبول کرن دی اگر طاقت ہے تے صرف اللہ ہے سے ساری صدا سنن دے بعد ساری مشکل کو دور اگر کر سکدے تے صرف اللہ کر سکدے میرے کے پوچھو کیوں اللہ ہی کیوں کر سکتے دنیا کیوں نہیں کر سکتی اولاد کی مشکل ماں باپ دور کیوں نہیں کر سکتے بیوی کی پریشانی خامت دور کیوں نہیں کر سکتا شاگرد کی مصیبت استاد رفع کیوں نہیں کر سکتا مرید کا مسئلہ پیر حل کیوں نہیں کر سکتا مقتدی کی پریشانی امام کیوں نہیں حل کر سکتا اون مولانا آدے ہو المسلم و اخو المسلم مسلمان مسلمان دا بھرائے اون آدے ہو انما المومنون اخوہ مومن آپس اج بھائیے اون آدے ہو یو سرونا علی انفسہم ولو کان بہم خصاصہ اون آدے ہو تسا ایک دوجے کو ترجیح دیتی کرو ایک دوجے دا بوٹا بنے کرو ایک دوجے دا سہارا بنے کرو اون آدے ہو کوئی بیمار تھی وے تیمارداری کیتی کرو اگر تیمارداری دا مطلب ہے کہ اونی بیماری ہے آخر کچھ فرق آندے تو تیمارداری ہے نا اے آخر اللہ ندا کیوں دیونی ہے اللہ کو آواز کیوں دیونی ہے مرڈے خود را مشکل وقت اس پریشانی دے وقت جد اون ذات کو آواز دیوی دیئے میں تعریف کرے نا میں نشانی دسے نا وہ نشانی جہن دے چھ دیکھو آواز دے چھوڑی کرو میں نہیں آتا اللہ کو آواز دے ہو جماعت علی حدیث دا میں سے سنو میں نشانی دسے نا کہ جیڑی ہستی ہے جیڑی ذات ہے نشانی جیڑی میں دسن لگا اگر یہ موجود ہوے او ندا دے او آواز دے او مشکل والی دور تھی سی یا اللہ کیڑی ہستی کو آواز دی جے اللہ تعریف کیا ہے صفت کیا ہے اللہ تعالی نے فرمایا تیری مرضی جے کو دے سدو جڑے ویلے مشکل وقت آوے مصیبت دا وقت آوے دکھ دا وقت آوے جڑے ویلے مہنگائی زیادہ ہوے اولاد دا مسئلہ پیا بندا جڑے ویلے دنیا دے طبیب تے حکیم تے ڈاکٹر تو کولا علاج کرن دے پے ہوے نا جڑے ویلے تواڈے روزی روٹی دا مسئلہ ہوے جڑے ویلے تواڈے اتفاق اتحاد دا مسئلہ ہوے جڑے ویلے تواڈے دکھے تکلیفیں دا مسئلہ ہوے یا اللہ کیا کری جے سجے ونی جے کھبے ونی جے اگوں ونی جے پچھوں ونی جے اونچی جا تے ونی جے یا چھکی جا تے ونی جے اللہ پاپا پکے والے کے ونی جے دستار والے کے ونی جے ترے والے کے منی جے اللہ پاک نے فرمایا میں رہنمائی کرے نا یا اللہ رہنمائی کرے اللہ کریم فرمے دے اون ذات دو بنیا ہے جیڑی ذات ہر شے دا اختیار رکھے نہیں سمجھ جائے ہن میں جو کیا بیٹھا ہوں سبزی والے کولو میری نبض چیک کرتے دوائی دے او تے گوبھی دا سیدھا چا مرے سی سر میں کو اختیار ہی نہیں دوائی دے مردہ تے نبض چیک کرنا میں تو کیا کرنا
اساں تو کلی سے رکے دے جتھا دل لا دیوے منجو لیکن مشکل او کول اسی نہیں ہے جڑا ہر شے دا اختیار بولو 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 مریض دا اپریشن کراونا ہوے تے فزیشن تو نہیں مننا پندا سرجن تو مننا پندا کیا مسئلہ ہے ہر کہیں دا اپنا شوب ہے اللہ فرمائے تساں اولاد مانگن دے بیٹھے ہو تے پرلا کے میں صرف اڈو کھٹ لیندا رہاں اولاد نہیں دے سکدا تساں اڈو کھٹ لاون گئے بیٹھے ہو او آ کے میں اولاد نے نہ ہوں اڈو کھنی ڈال سکدا ول تو کو کیا فائدہ یا اللہ ول کے دے اردا سچاونے چاہیے جن اپنی مشکلات تے کو سنانے چاہیے جن اللہ فرمائے موسی دا انتخاب کر ہستی دا انتخاب کر یا اللہ کیڑی ہستی اللہ فرمائے جیڑی ہستی ہر شے دا اختیار رکھنی ہوئے جڑا پتر دیون تے آوے تے دے سکدا ہوئے جڑا دھیری دیون تے آوے تے دے سکدا ہوئے جڑا دکھ ٹالن تے آوے تے دے سکے جڑا سکھ دیون تے آوے تے دے سکدا ہوئے جڑا دنیا کائنات وچ ساری کائنات دا نظام تبدیل کرن تے آوے تے کر سکدا ہوئے اپنا مشکل کشا او کو بنا اپنا حج دا او کو سنا اپنا مصیبت او کو دسا جڑا ہر شے تے اختیار رکھدا ہوئے یا اللہ آپ دسا ہر شے دا اختیار کہندے کہ اللہ کریم نے فرمایا پڑھو سورۃ طہ اللہ دا قرآن میں اللہ تو کو دسا کہندے کہ اختیار ہے لہو السماوات وما في الأرض وما بينهما وما تحت السرى قرآن سننا چاہندے ہو اونچی آنکھو سبحان اللہ آج اپنا مشکل کشا کنفرم کرنے پہ کون ہے ਹਾਲੀ ਨਾ ਜਲੀ ਜੋ ਮੈਂ ਪੁੱਛਦਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਅੱਜ ਪਤਾ ਕਰਨ ਐਸਾ ਕੁਟਾ ਦੇਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਐਸਾ ਔਲਾਦਾ ਦੇਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਸਾਰੇ ਮਸਲੇ ਹੱਲ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਐਸਾ ਕੋ ਬੱਚੇ ਦੇਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਐਸਾ ਮਰਜ਼ੇ ਬਿਸਤਰ ਤੋਂ ਉਠਾਉਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਉਹ ਹਸਤੀ ਹੈ ਜਿਹਦੇ ਕੇ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਇਖਤਿਆਰ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਸੂਰਜ ਦਾ ਇਖਤਿਆਰ ਰੱਖੇ ਜਿਹੜਾ ਚੰਦ ਦਾ ਇਖਤਿਆਰ ਰੱਖੇ ਜਿਹੜਾ ਤਾਰੇ ਦਾ ਇਖਤਿਆਰ ਰੱਖੇ ਜਿਹੜਾ ਰਾਤ ਦਾ ਇਖਤਿਆਰ ਰੱਖੇ ਜਿਹੜਾ ਦਿਨ ਦਾ ਇਖਤਿਆਰ ਰੱਖੇ اللہ پاک نے فرمایا وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْقَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا وَأَنَّهُ خلق الزوجین ذکر والانثیٰ اللہ کریم نے فرمایا او ذات جڑی ذات بڑی مشکل کو دور کر سکدی ہے اون دی صفت ہے او ہساون تے آوے تا ہسا جان جائے رواون تے آوے تا روا جان جائے زندگی دیون تے آوے تا زندگی عطا کر جان دے موت دیون تے آوے تا موت نے ون جان دے دوسرے لفظ ہے سمجھ موت دیون تے آوے تا زندگی دا سا کوئی نہیں دے سکدا زندگی دا سا دیون تے آوے موت کوئی نہیں دے سکدا اگر او جیواون تے آوے تا مار کوئی نہیں سکدا اگر ہساون تے آوے تو کوئی روا نہیں سکدا او ذات دے سامنے اپنے مشکلاں چا او ذات دا دروازہ کھڑکا او ہستی کو ندا دے جیڑی ہستی ہر شے دا اختیار رکھدی ہوئے اللہ دے قرآن دا تریجا مقام یا اللہ کون ہے ہر شے دا اختیار رکھن والا اللہ کریم نے فرمایا یا بولے مئی اشاء او اناثا یا حبل من یشاء الذکور او یزوجهم ذکرانا و اناثا و یجعل من یشاء حکیما انه حلیم قدیر
میں مشکل کشادہ تارو بیٹا کرویاں توحید کدا کمزور تھیندی اے جنا بندہ مشکل دی چکی اے پسدا پیا ہوے بندہ چنا چوکھا ہوے توحید خراب نہیں ہوندی کھاون پیون چنا ہوے والا ہر کوئی ادے اللہ دا شکر اے جڑے ویلے ڈوکھا پاون اولاد بے ادب ہوے پتر دی شادی کیتے اولاد نصیب نہیں ہوئی اونلے پتہ لگدے کھرا کون ہے کھوٹا کون اونلے پتہ لگدے اہل حدیث کون ہے اہل سنت کون ہے جڑے ویلے ساری دنیا پریشان پئی کرے نہیں ہوے جڑے ویلے گھر وچ کھاون دا اٹا نہ ہوے ہمیشہ بندے کو مشرک بندے دی مشکل بنے دی ہے لوکاں نے حجا کھولیا ہویا ہے اپنے ہتھیں دیاں لکیراں دکھاؤ اساں تو پتر دی زندگی دا نصیب دس دے سو سب اپنی تھی بھین دا چولا سنگواؤ اساں تو کو دس دے سو اولاد ہے یا کہنا اے دنیا مشکل کشا نہیں ہو سکدی مشکل کشا کون ہے حاجت روا کون ہے بگڑیا بناون والا کون ہے اولاد دیون والا کون ہے اٹے پورے کرن والا کون ہے روزی دیون والا کون ہے رب دا قران آ دے اللہ فرمائے دے او اے جن دے کول ہر شے دا اختیار ہوے جڑا تھی وی جاندا ہوے دیون پتر وی دیون جاندا ہوے جڑا بغیر تھی پتر دے وی پیدا کر کے وساون جاندا ہوے جڑا دوہے پرشا پاون جاندا ہوے جن دے کے سارے خزانے ہوئے جن دے کے ساری نعمتاں ہوئے جن دے کے سارا کنٹرول ہوے جن دے کے سارا اختیار ہوے قل قل اللہم مالک الملک تو الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير بيدك الخير بيدك الخير انك على كل شيء قدير جامپور والے او سبق یاد کرو مشکل کشا ہوئے جے دے ہر شے دا اختیار اونچا جواب دو جے دے ہر شے دا اے لفظ اختیار جے تساں نہ بولیا میں سمجھ سان گڑ پڑے مشکل کشا ہوئے جے دے ہر شے دا کم از کم چوک تک تے آواز پہنچاؤ تے اپنی مسلکی تے اپنے عقیدے دی محبت دا ثبوت دیو حاجت روا اوئے جے کہ ہر شے دا اجائیں کہیں نہیں الایا ناراض تھے بیٹھن سارے جواب لیو مشکل کشا اوئے جے کہ ہر شے دا اختیار اے جڑا تھیری دیون جاندا ہوئے پوتر دیون جاندا ہوئے ساری کائنات کو سنبھالن جاندا ہوئے عربی بولے اجمی بولے کالا بولے گورا بولے ہندو بولے فارسی بولے جیڑی بولی اچ بول بولی جے سنن وی جاندا ہوے سمجھن وی جاندا ہوے جیڑا جیڑے انداز زبان والا سدے تا وی جاندا ہوے بغیر زبان والا سدے تا وی جاندا ہوے جیڑا عالم ارواح کو وی جاندا ہوے عالم دنیا کو وی جاندا ہوے عالم برزخ کو وی جاندا ہوے عالم محشر کو وی جاندا ہوے جیڑا ساجا بولیا جاندا ہوے مشکل کشا ہوئے بولو مشکل کشا کون ہے آج لبنے جلسے دے بعد سویرے کنے کوشش کرو جام پوریو لبو ہر اون درتے منے وہ جڑے درتے اوتے ہر شاید اختیار رکھن والا بیٹھا ہوے جے اختیار رکھن والا نہ بیٹھا ہوے اون دو ونجنا بولو اون دو ونجنا کوئی بولو اون دو ونجنا جڑا عزت دے ون جان دا ہوے جڑا ذلت دے ون مشکل کشا کون ہوے اونچا جواب دیو تو سوان سا جنے کے گئے بیٹھے ہونے اوپو آپ کوئی پتہ کہنی عزت کیا ہوں گی عزت کیا ہوں گی او تیری میری مشکل مٹی مٹے سی حاکس مولانا او جڑا فلانا حضرت نا سرکار او تو ہی کٹے کے مولانا چولا سنگھا ہو ہر شہر آسنے دے کیا سنگھا ہو میں کہ نال جتی دا پولا ہی سنگھا ہو
تاکہ بچی کچی چیز دی راس دے وے کیا خیال ہے جے ہر شاید سین دے ایک اتھانے دے دردے ملو تاکہ انہیں ناجائز قید جے پومن علی قید دے دے دس واقعات پہ یہ سچے یا جھوٹے اہل حدیثو اپنے مشکل خوشا کو سنانو اکھا ہے ڈیرا غازی خان دا طالب علم آیا مولانا محمد یاسین راہی صاحب انہیں سمجھو میرے نانا جی میرے نال بیٹھے ہیں اللہ انہاں دی زندگی وچ برکت پاوے انہاں بزرگاں دے حوصلے نال تے اسا تواڈے تک واز کرن جوگے تھے اج پیغام دینا بیٹھا اپنے بزرگ دی موجودگی وچ ساڈا مشکل خوشا کون ہے پتر والے جی مشکل خوشا کون ہے جیندے کے ہر شاید اختیار ہوئے تے اچا دس ہر شاید اختیار رکھن والا کون ہے مزہ نہیں آیا یار سارے کو اللہ سے پیدا کیتے اپنے موسن اپنے رب اپنے خالق تائیں میں نہ گھنیں دے ہر شاید اختیار رکھن والا کون ہے مزہ نہیں آیا یا پوریو دنیا دے سارے شرک دے ایوان حل وجن دسو ہاں ذرا ساری دنیا دا اختیار رکھن والا کون ہے اللہ اے اللہ اے اللہ اے اللہ اے اللہ اے اللہ اے اللہ دے علاوہ کوئی نہیں کتھا لکھیا ہویا اللہ فرمیندے یدبر الامر من السماء جڑا دنیا کائنات دا تدبر کرے او اللہ کریم ہے مشکل اپنے اللہ کے پوریاں کی جا کر یا اللہ اگر تو مشکل کشا ہے اگر تو حاجت روا ہے میں اپنی تقریر دا دوجا حصہ شروع کرن لگا اللہ جے تو مشکل کشا ہے تے علی ہجویری لاہور والا کیا ہے اگر تو مشکل خوش آئیں تے بابا شاہ جمال کیا ہے اگر تو مشکل خوش آئیں اے پیر غوث اعظم کیا ہے اگر تو مشکل خوش آئیں اے حضرات جنہاں دے کبے چپے بنے ہوئے نا انہاں دی کیا حیثیت ہے اللہ فرمائے دے میں دسنا انہاں دا وزن کیا ہے میں دسنا انہاں دی ہستی کیا ہے اچھا اچھا اگر حضرت علی کو مشکل خوش آئیں بتاویں میں اللہ کے سونے اگر غوث اعظم تو پیراں نے پیر کو بنائی بداویں تب میرے کے سونے اگر علی ہجویری کو داتا سمجھی بداویں بعد میرے کے سونے یا اللہ وقت انہیں دا کیا کری جائیں انہیں دا کیا تھی سی اللہ پاک نے فرمائے والذین تدعون من دونہ ما یملکون من کتمیر اللہ مشکل خوشا تو ہی سا کو جم پورا جے کو سمجھ آ گئی ہے اختیار جو تے لے کے تو تلو کرن تے اویں کوئی غروب نہیں کر سکدا غروب کرن تے اویں کوئی تلو اونچا جواب لو اونچا جواب لو نہ دیون تے اویں اولاد اولاد دیون دے دعوے دارے کو بے اولاد کر چھوڑے تے دے کے اختیار ہے رواویں تا تو ہساویں تا بولو اے تے من کی دے سے 2005 دا جڑے والے زلزلہ آیا بڑے عرصے تک ملبا کرے نا چینجا رہ گیا نا جڑے والے کرے نا ملبا چینجا بیان مہینہ گزرن دے بعد مہینہ گزرن دے بعد کرین دے منہ وچ ایک مردا عورت سامنے آئی جڑی عورت موئی ہوئی آئی فوت پئی ہوئی آئی لیکن اون دے سینے دے نال ایک بچہ لگا ہویا جڑا بچہ زندہ حیات زندہ حیات بچہ اپنے ماں دے سینے نال لگایا مردا ماں دی چھاتی وچوں زندہ بچے واسطے اللہ نے دودھ دیاں نہراں جاری کر دچاں اللہ مردے وچوں زندہ کرے تے تو کر سکدے تیرے کے اختیار ہے اگر جی دے کو مارے تا وی تیرے کے اختیار ہے اللہ سے سمجھ آ گئی ہے لیکن انہاں دا کیا بنسی انہاں دا کیا بنسی اے دنیا جو آدی ودی ہے چاچا وانگ مدینہ نسے تے کوٹ مٹھن بیت اللہ ظاہر تے وچ پیر فریدن تے باپ
باطن دے وچ اللہ اللہ سیاں انہاں دا کیا بنسی جڑیا دے ودن بابا شاہ جمال پتر دے میرتا لال اللہ سیاں انہاں دا کیا بنسی اللہ فرماندے میں اللہ دا چیلنج میں اللہ دا چیلنج انہے گلی ازما دیکھو انہے گلی چیک کر دیکھو اپنا ارداساں سنا دیکھو انہے دا حال کیا ہے ملکوں میں کتنی جام پوری ہو میں کتمیر دا مانا کتمیر دا مانا تفسیر جواہر القرآن مولانا غلام اللہ خان رحمہ اللہ من کتمیر دا مانا کتنے مفہوم کتنے سمجھا چھوڑا کتمیر دا مانا ہے خجور پینڈ پینڈ تے خجور دے ویچ گکڑ ہوئے تے گکڑ دے ہوتے جڑا بریگ یہاں چھلکا ہوئے اللہ فرمے دے جب تو سمدے سرے لے آؤ اے تہی گکڑ دے چھلکے دی بھی طاقت اچھا جواب دے یا اللہ اے تے کپر دے گیا کھڑا ہوں دے کپر آلے خجور دے دانے نال کیا ایتاں دربار آلے کو سنیدہ کھڑاؤں دے دکڑ دے چھلکے دیا مثالہ کیوں پیارے نہیں اے جام پوری ہو آس پاس تو آمنا لے ہو میرے قائد تے شیخ دی آواز تے حاضر آمنا لے ہو مولانا غلام اللہ خان آدھا اجڑی خجور ایک وقتی طورتی چا سمجھو کبر پینڈ دے دانے کو کیا سمجھو اچھا جواب دے نہیں آیا جواب اچھا جواب دے کتنا تورا اجتماع جواب نہیں آیا ایک کیا چا سمجھو بولو کیا چا سمجھو تیجڑی ویچ گکڑے کو چا سمجھو مردہ کیا سمجھو بولو تیجڑا گکڑ دے اٹھے پیا ہویا چھلکے کو کو چا سمجھو کفن اللہ فرمے دا پہ میرا در چھوڑ کے جیندی مٹی تے سر ٹکا کے رو کے اپنی ارداسا بیٹھا سوئے نہیں ماں یم لے کون میں کتنی ایک کپر چجڑا مردہ پیا ہوئے اے اپنے اُتے پئے ہوئے کفن کو تبدیل کرن دی بھی طاقت نہیں رکھ دا تیڑا نصیب کی میں تبدیل کرے سی اے اپنا کفن بھی نہیں بتا سوڑا تیڑا پخت کی میں بٹے سی اے اپنے پئے ہوئے جسم دے اُتے چادرہ بھی نہیں تبدیل کرے سوڑا اللہ تیری یہ تیری دکان جکی میں برکت پہ سی اللہ فرمے دے ہی کو مشکل سلسائے ہی کو حاجت روائے ہکو بگڑیا بنا بنا لائے ہکو تو کو روما بنا لائے ہکو تو کو حسا بنا لائے ہکو تو کو پوتر دے بنا لائے ہکو اے جڑا تو کو دھیرنے بنا لائے ہکو اے جڑا تو کو عزت دیتا آدم بنا لائے ہکو اے جڑا زلیل کرنا لائے ہکو اے جڑا سورج تروب کرنا لائے ہکو اے جڑا سورج تروب کرنا لائے ہکو اے جڑا ساری کائن آدم دبر ہے ہکو اے جڑا ساری کائن آدم مختار کھلے ہکو اے جڑا ساری کائنات دا رازق ہے ہکو اے جڑا ساری کائنات دا خالق ہے اللہ جہدا نوئے اللہ جہدا نوئے اللہ جہدا نوئے اللہ دے علاوہ کوئی مشکل خوشا نہیں ہے اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے اللہ دے علاوہ کوئی روماں دے حسامن والا نہیں ہے اللہ دے علاوہ کوئی دھیری تے پتر دے من والا نہیں ہے اللہ دے علاوہ کوئی سکھیاں کھولیاں سادیاں کرن والا نہیں ہے اللہ دے علاوہ کوئی عزت ذلت دے من والا نہیں ہے اللہ فرمے دے اے جڑے نصارے اے تا کتمیر تے خجور دے دانے دے چھلکے دا مقابلہ بھی نہیں کر سکتے اللہ پاک نے سورۃ اعراف فرمائے رب دے قرآن دا بھی انداز اللہ فرمے دے جیندے کولو گئے بیٹھے ہو چالی راتا ٹکڑ گئے بیٹھے ہو جیندے کولو پرالیا بھر کے گئے بیٹھے ہو دیکھو مشکل خوشاہ سمجھے دے بیٹھے ہو اللہ پاک کیا ہی نہ دی حالت کیا ہے اللہ کریم نے فرمائے والذین تدعون من دونہ لا یستطیعون نصرکم ولا انفسهم ینصرون
جڑے لوگ ہیں جزاک اللہ بھائی جان بہت شکریہ یہ محبت دے تولی لیکن میں تو کچھ قران سناونے ترائے حصے کرنے اپنی تقریر دے جا دوجا مکمل نہیں ہویا پہلا حصہ تو سمجھا دیواں منگیندا اوندے کہ مشکل اوٹ لیندے دربار اوندی تے ونجی دے اوندے کو علی دی اونچا جواب دیو جیندے کنے ہار شاہدا اللہ دی قسم اے ٹھٹ پوے مزہ نہیں آیا ہار شاہدا اختیار ہوے تے اونچا دسواں بلا ای پوری کائنات وچ ہر شے دا اختیار رکھن والا کون اے اللہ اے اللہ اے اللہ اے داتا وی اللہ دستگیر وی اللہ حاجت روا وی اللہ مشکل کشا وی اللہ غریب نواز وی اللہ بگڑیا برامڑ وی اللہ ساری ساری زندگی دا اختیار رکھن والا اللہ اللہ دے سوا کوئی نہیں مشکل کشا اونچا بولو کون اے اللہ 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 زندہ باد زندہ باد زندہ باد نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا نعرہ تکبیر حضرت مولانا قاری یاسین حیدر صاحب ساکو ضرورت گنی ہے دیو دے ونجن دی سجا سارا لوڑا تھوڑا ہکے تر تے پورا تھی جن سارا مشکل کشا کون ہے تے دوجا مطلب ہے قران جائے تا بیٹا سنے گا جن کولو تو سامنے او اے نہ تواڈی مدد کر سکدن تے نہ اپنی نہ بولو نہ اپنی مدد کر سکدن رب دے قران دا تریجا مقام اللہ کریم نے فرمایا لا یملکون مثقال ذرہ فی السماوات ولا فی الارض وما لهم فیهما من شرک وما له منهم من ظہیر اللہ فرمائے گے تولے مددگار نہیں ہو سکتے رب دے قران دا بھی مقام فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا اے تیری مشکل دور نہیں کر سکدے رب دے قران دا بھی مقام ولا يملكون لانفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا اللہ فرمائے دے سارے دے سارے بے اختیار اختیار علی ذات تک کون کون اللہ سیا سارا قران سمجھ آ گئے اختیار تے دے کے بے سارے بے اختیار کوئی ایک دلیل تے جتھا تے اپنا اختیار چلایا ہوئے نعرہ تکبیر پروفیسر ڈاکٹر مدی اللہ باجوا جو ہے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا شان مصطفی شان مصطفی پروفیسر ڈاکٹر مدی اللہ باجوا جو ہے حضرت مولانا قاری یاسین حیدر صاحب نعرہ ماشاءاللہ ماشاءاللہ ساری جماعت دے ہیرے جماعت دے علماء اللہ انہاں دی حفاظت کرے انشاءاللہ آہستہ آہستہ تشریف گدی اندن تواڈے انشاءاللہ ایمان دے اضافے دا ذریعہ بن سن دعا کرو اللہ علماء حق دی حفاظت فرماوے بڑی مدت دے بعد ایک کانفرنس تھئی ہے ماشاءاللہ مرکز الحدیث جامعہ محمدیہ جامپور دی تے دل باغ باغ تھی گیا دعا کرو اللہ ایویں رونقاں لائی رکھے اونچی آمین دسو بلا مشکل کشا کون ہے جن کے ہر شاید بولو بولو اختیار ہوے تے ہر شاید اختیار کہندے کہ تے باقی سارے بے اختیار ہیں اللہ سونے کیویں کیویں اللہ فرماندے حضرت یونس علیہ السلام جڑے ویلے مچھلی دے پیٹ جانا دیکھو میں ادو بات کر کے بات ختم ہن مناسب ہی نہیں میں مقامی تہاڈا ساتھی تہاڈا وقت ضائع کراں تے کل تساں فضلے ودے لاؤ بھی دیکھو علماء دور دے بیٹھن تے اے میں جہاں نہیں چھڑا تے ساری کیتی کرنی تے پانی پھیرو تے دسواں بلا مشکل کشا کون ہے اونچا جواب
جے اونچا جواب دے دیو میں بات مو کہندا نہ تے تقریر والی شروع کر دے ساں دے مشکل کشا کون ہے لگدے تھک آیا ہے مشکل کشا کون ہے حاجت روا کون ہے اللہ اللہ فرماندے حضرت یونس نبی جڑے ویلے مچھلی دے پیٹ جان ایڑے کیڑا گمان کیتے نے ہن اللہ دے رابطے دے بغیر بھی کوئی نہیں جڑا میں یونس نبی کو مچھلی وچوں نجات لے وے اللہ دے سارے بے اختیار ہیں ایڑے کیڑا اللہ دلیل اللہ فرماندے اختیار تے نبی ہے کہ بھی کہنا یونس نبی بھی بے اختیار ہویا بیٹھے تے تساں کئی امتی کو کیویں اختیار لے سکدے ہو میں صفتاں میں بندے جکیویں پا سکدے ہو حضرت یونس نبی مچھلی دے پیٹ جا نجات چاہندا ہاں اللہ پاک وقت کیا تھیا اللہ کریم نے فرمایا 40 سال دا عرصہ رہ گئے مچھلی دے پیٹ اس تے گمان کیا کیتے سی فزنوں نے زہبا مغاز پر فزنا اللہ قدر علیہ فنادا فی الظلمات حضرت یونس نے اندھیرے دے اندر مچھلی دے پیڑ دا اندھیرا پانی دی تہ دا اندھیرا رات دی تاریکی دا اندھیرا سارے اندھیرے وچ اللہ کو آواز دتی اس اے دلیل اے اختیار والی ذات کون ہے جے کوئی یونس نبی آواز پیا دے او اللہ دی ذات ہی میں آتے کیا پہن لا نبی دا پکار لا الہ یونس نبی دی آواز لا الہ الا انت لا الہ الا آدم لا الہ الا ابراہیم لا الہ الا یعقوب تین نے آکھیا کہیں نبی دا نام نہیں گدا لا الہ الا جبریل لا الہ الا اسرائیل کئی فرشتے دا نام نہیں گدا کئی نبی دا نام نہیں گدا حضرت یونس نبی دا کیدا ساری دنیا بے اختیار ہے اختیار ہے تا صرف اللہ دی ذات کے تا تے آتے بیٹھن اللہ آتا اللہ میں گھوئی اندھیرے وچوں نجات لیون والا صرف تو آئی بڑی مصیبت دور کرن والا تو آئی اللہ کریم نے فرمایا ساکھوں سجے سا ساکھوں آواز دتی اس اساں نجات چلتی ہے تے اگلے مقام تے تلاوت کراں تے مسئلہ سمجھاواں اللہ پاک نے سورہ صافات وچ فرمایا اگر یونس نبی مچھلی دے پیٹ وچ ساکھوں پا اختیار نہ منے دا ساکھوں مشکل خوشا نہ منے دا ساکھوں حاجت روا نہ منے دا ساکھوں اگر آواز نہ دے ویا ساکھوں اگر نہ سدیا بلکہ کریا لالا بے صفی بت نہیں الا یوم یبعثون اللہ فرماندے ساری دنیا قیامت والے اپنے قبراں وچوں نکلیا یونس نبی مچھلی دے پیٹ وچوں نکلیا ساری زندگی پیٹ وچ راویا آپ تے نکل نہ سکدا آپ تے نجات پا نہ سکدا تے بیا کوئی نبی کو بھی مشکل کشا بنا نہ سکدا اللہ نے مسئلہ سمجھایا مشکل کشا اوے جیڑا نبی دیاں مشکلاں دور فرماوے او کون ہے او اللہ کریم دی ذات ہے رب دے قران دا بھی مقام اللہ فرماندے موسی علیہ السلام کو فرعون کے میں نجات دتی ہے دریا دے رستے میں بنائے فرعون کو غرق میں کیتے فاذا فرقنا بكم البحر فانجيناكم واغرقنا آل فرعون وانتم تنظرون موسی کو مشکل کے میں بچایا تریجی اور آخری بات اللہ فرماندے جڑے ویلے بدر دا میدان سجا کھڑا آمنہ دا لال میں لے کے مدد کھڑا مانگ رہا اس تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بے الف من الملائکہ مردفین اللہ فرماندے بدر دے میدان چ آمنہ دے لال دی میں مدد کیتی ہے تے موسیٰ کلیم کو فرعون کے میں نجات
نجات دیتی ہے حضرت یونس کو مچھلی دے پیٹ جو میں بچائے ابراہیم علیہ السلام کو بھاد چکے جو میں بچائے میں مشکل کشا ہاں میں اللہ حاجت روا ہاں میں اللہ بگڑیاں بنا من والا اللہ پاک نے علاوہ دنیا کائنات جو کوئی نہیں ہی واسطے اللہ نے فرمایا میرے سامنے مشکل دے وقت ہے ہاتھ اڑنا تواڈی ذمہ داری ہے تواڈی مشکل دور کر دے من میں اللہ دی ذمہ داری ہے مشکل کشا کون ہے مشکل کشا کون ہے حاجت روا کون ہے اکیلا اللہ اکیلا اللہ اکیلا اللہ اسا وہابی اسا اہل الحدیث دا عقیدہ نہیں موڑ سکدے اسا مشکل کشا اللہ کو مننے اللہ دے علاوہ بیا کوئی نہیں مختصر جیاں ایو جیاں رب دا اے تعارف جو توحید اپنے اندر پاؤ اللہ دا تعلق اپنے اندر پیدا کرو اپنے حالات اپنے معاملات اپنے دکھ اپنے تکلیف اپنے پریشانیاں اپنے مصیبت اللہ نال شیئر کرو اور ایک مائنڈ بناؤ تصور بناؤ عقیدہ بناؤ سوچ بناؤ مشکل کشا ہے تے اللہ حاجت روا ہے تے اللہ پیڑیا بناون والا ہے تے اللہ اولاد دیون والا ہے تے اللہ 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 دے علاوہ کوئی نہیں باقی سب جھوٹے ہیں اگر سچی ذات ہے تے اللہ دی واخر دعوانا الحمدللہ رب العالمین ایک ضروری اعلان